ہاں جی، ماشاءاللہ جی، بابا جی نے نا آہ جیہڑا ہیگا نا پینٹ اتے کرنا شروع کرتا وا دروازیاں تے۔ ڈسٹیمپر۔ ڈسٹیمپر، یعنی کہ پہلے ایہہ ہوئے گا، فیر ایہدے اتے جیہڑا ہیگا نا دوسرا پینٹ ہوئے گا تے فیر یعنی کہ نا اچھی طرح پکڑ ہو جاندی ہے نا بابا؟ ایہہ مسام مسوم جیہڑے لکڑ دے بند ہو جاندے آ۔ ہاں جی۔ تے دوسرا پینٹ تھوڑا لگے گا۔ ہاں جی۔ نال صفائی نال ہوئے نا۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مائی آل یوٹیوب فیملی، امید کردا کہ سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں۔ ہاں جی، اج گاؤں سی گئے اسیں تے اسیں کہیا چلو جی ایتھے دا جیہڑا کم شم کرن والا اوہ کر لئیے، نبیڑ لئیے۔ تے ایدھر جی مما جی تے سسٹر لیزا پینٹ کرن ڈئے نیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسیں کیہڑا پینٹ کر رہے ہو؟ اسیں وی مہنگے والا پینٹ کر رہے ہاں۔ سستا کوئی نہیں کر رہے۔ نہیں، اوہ تاں پتہ مہنگے والا کر رہے ہو۔ آہ پینٹ سیگا، برائٹر والا جیہڑا سیگا، ہے نا؟ ہاں جی۔ وائٹ پینٹ جیہڑا پاپا کر رہے آ، اس دے وچ اسیں مولڈنگ پیسٹ وغیرہ مکس کیتا، گلو مکس کیتی، جیویں ذرا گاڑھا جیہا بنا کے نا، گاڑھا گاڑھا مطلب ہو جائے نا۔ صحیح، یعنی کہ چونا وغیرہ نہیں یوز کیتا تے؟ نہیں، نہیں، پینٹ ہیگا، سارا ہی پینٹ آ۔ چونا بھگویا نہیں سی، چونا ہن بھگویا وا، چونا ہور تھاں استعمال کر لواں گے، ہالے بتھیری جگہ تے استعمال۔ بالکل۔ دیکھدے ہاں، ہالے فی الحال شروع کیتا وا، فیر آئے آں، چلو شروع کر لئیے۔ صحیح گل آ۔ ہاں جی، اودھر ہن معاذ صاحب نوں لا تا جی رنگ کرن لئی تے اوتھے اسیں رنگ کردے آں تے معاذ نوں کہنے آں جی توں ساڈی ویڈیو بنا۔ ہاں ریان، کی کر رہی ایں توں؟ تیری خیر ہووے۔ کیڑی لڑ گئی اے۔ تے ایدھر معاذ صاحب جی پینٹ کر رہے نیں۔ ٹھیک ہے جی، معاذ میری ویڈیو بنائیں، میں پینٹ کردا۔ ٹھیک ہے جی، پہلے جی اپنے مور دیکھ لو جی، آئے ہائے، کیا شائن کر رہیا مور، تے تھلے بڑے سکون نال بیٹھا۔ ٹھیک ہے جی، انشاءاللہ جداں ہی ایہہ فل کور ہوئے گا تے آپاں یعنی کہ فل پنکھ وغیرہ لے آئے گا نا، تے ایہنوں فیر باہر کھولاں گے تے فیر انشاءاللہ ولاگ بہت اچھے اچھے انشاءاللہ نیکسٹ بنایا کراں گے۔ تے ہن جیہڑا ہیگا نا پینٹ کر لئیے تھوڑا جیہا اسیں۔ ہاں جی، بسم اللہ۔ کھانے ہی کھانے آں، کرنا تھوڑا جیہا مشکل ہے۔ ایہہ برش جیہڑا ہے یعنی کہ اوہناں تے دیوار وغیرہ تے کلر کرن لئی آ، مگر ایہہ اس ایتھے یوز کر رہیا۔ میں کہیا جیہڑا دوجا پینٹ کرن والا برش ہے نا، اوہ ایتھے صحیح طرح یوز کر لاں گے۔ ٹھیک آ، یعنی کہ اوہنوں خراب نہ کریے۔ نارمل جیہڑے ہیگے نا، ایتھے کر لئیے، باقی والے دیواراں دوراں تے دیکھاں گے کداں کداں دے پینٹ کرنے، جیہڑا جیہڑا کراں گے انشاءاللہ تہاڈے نال شیئر ضرور کراں گے۔ ہاں جی پاپا، تسیں کی لئی جاندے آ؟ میں کہیا چھلیاں شروع کریے کھانیاں۔ چھلیاں شروع کریے کھانیاں؟ بھن کے۔ اچھا جی۔ ہاں جی پاپا جی، آ دیکھو نا، مڈھوں ہی ٹانڈے ہی وڈھ لیائے نیں چھلیاں دے۔ باقی کتر کے مال نوں پا داں۔ ماشاءاللہ جی، آہ دیکھو جی، چھلیاں آ گئیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ایہہ تاں دودھ دیاں دودھ دیاں چھلیاں تاں بڑیاں نرم مزیدار چھلی ہونی آ۔ واہ بھئی واہ، پاپا جی کمال کرتا۔ پاپا جی بوہے والا رنگ میں کہندی تھوڑا گاڑھا کر لو، پتلا نہیں گا۔ ہاں جی، ایداں اتار کے رکھ لاں گے تے فیر جدوں پکاواں گے اوہ وی تہانوں دساں گے کہ کس طریقے نال چھلی پکنی ہے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ پا کنے کو توڑ لئے؟ جس طریقے نال کہ کل اسیں پکائیاں۔ جس طریقے نال کل اسیں پکائیاں سی۔ صحیح گل آ۔ جس طریقے نال کل اسیں پکائیاں سی، اوس طریقے نال پکاواں گے۔ اوس طریقے نال پکاؤنیاں سی۔ پکا کے کہندا واپس۔ جی، ایدھر آ دیکھو جی، ماما بھانجا ستے پئے نیں، ٹھیک اے جی۔ چھوٹا ماما تے بھانجا صاحب ستے پئے نیں ٹُن ہو کے، ماشاءاللہ جی۔ تے ماں صاحب ایدھر آ، ماما جیہڑا کمے لگا وا، اسیں وی کمے لگے آں، نالے ویڈیو بنا رہے آں۔ کلر میں کردا رہیا سارے دروازے۔ ولاگ وی تے بنا رہے آں، کم کر رہے آں، ویہلا نئیں میں رہ چٹیاں نال بھریا پیا۔ دیکھ لو جی، رنگ لگ گیا سانوں، ٹھیک اے جی۔ تے اوس توں بعد ساڈے جوان سو رہے نیں، ماما تے بھانجا، ماشاءاللہ۔ ہاں جی۔ ڈیلی ولاگز بناؤنے آ، ڈیلی۔ انشاءاللہ، انشاءاللہ کوشش کراں گے کہ ڈیلی تہاڈے لئی ولاگ لے کے آواں گے۔ کوشش کراں گے۔ سارا زور ایداں لگدا ہر پاسے۔ کرن ڈئے تے توں ڈیلی تے نئیں لگدا۔ کوشش کراں گے چودھری۔ میری کوشش ای رہ جاندی۔ تہاڈے دوست آؤندے آ، تسیں جو کم کردے صبح توں شام تک، تہاڈا تے ولاگ ای نہ مکن۔ ایہہ وی گل صحیح اے۔ ہن میں کی بولاں، ڈکی کیویں دا ولاگ بناؤندا، کتھے کتھے جا کے بناؤندا۔ نئیں، ہن رات نوں آندے نیں، بیٹھے رہی دا، نالے کھپ شپ پائی دی، نالے جیہڑا ہے نا لائیو شائیو جیہڑا ہیگا نا ٹک ٹاک تے، اوہ وی جائی دا ہیگا وا۔ بس ایداں ای آہندے شغل میلہ لگدا رہندا تھوڑا تھوڑا روز روز۔ تے ایدھر ماشاءاللہ جی پینٹ ہوئی جا رہیا وا تے ہاں جی، ایدھر ماشاءاللہ جی ساڈے جیہڑے پلاٹ آ، اوہ وی ماشاءاللہ تیار ہو رہے نیں۔ پھل بوٹے جیہڑے ساڈے اگ رہے نیں ماشاءاللہ بہت پیارے۔ ٹھیک اے جی، آہ دیکھو پھل کنی چھیتی کھڑ رہے نیں، یعنی کہ پتے لے کے آ رہے آ ماشاءاللہ جی۔ آہ اک مینوں لگدا خشک ہو گیا، شاید دوبارہ ہرا ہو جاوے۔ آہ وی ماشاءاللہ ہرا ہو گیا، آہ وی ہرا ہو گیا، آہ وی ہو گیا۔ ٹھیک اے جی۔ تے ایدھر آہ بیج لگائے سی جیہڑے پہلے اپنے کول جیہڑے سی نا پھلاں دے بی۔ مما، آہ کیہڑے کیہڑے گینڈے گونڈے دے نیں؟ آہ گینڈے گونڈے دے پھل نیں۔ تے آہ دیکھو جی، آہ دیکھو کنی چھیتی پھپھرے نیں۔ ٹھیک اے جی۔ اوس توں بعد ایدھر وی اپنی آہ جیہڑی ویل سی، مما کہندی خشک ہو جانی، خشک ہو جانی، آہ وی ماشاءاللہ اپنی ویل ٹھیک ہو گئی آ، الحمدللہ۔ جی ماشاءاللہ جی، اگ بل پئی اے ساڈی ایتھے، ٹھیک اے جی۔ تے ایہہ بنان لگے آں اسیں چھلیاں، یعنی کہ بھنن لگے آں چھلیاں۔ آہ پہلے جیہڑا ہیگا نا ایداں نرم نرم ہو جانیاں ساریاں، ٹھیک اے جی۔ تے یعنی کہ ہاف ہاف پک جانیاں ہے نا، ہاف پک جانیاں تے فیر بعد چ پکاؤنیاں وی سوکھیاں، چھیتی پک جاندیاں نیں۔ چھلی وچ کچی نئیں رہندی۔ ہاں جی، چھلی کچی وی نئیں رہندی۔ تے ایدھر ساڈی میڈم حورین فاطمہ۔ حورین، تیار کیہنے کیتا سی؟ ایہنے کیتا۔ اکھاں کالیاں کیتیاں۔ ایہہ کہندی لاہ دے، میں لاہ تا۔ اچھا۔ ماشاءاللہ جی، ایدھر ہلے پکن ڈئیاں، ایہناں نوں پکن دیو۔ حورین نے بلیک ڈریس پایا سی نا، فیر اوہناں نے وی بلیک ای میک اپ کیتا۔ اگلی پرس دے وچ آہندے اک اکھ چٹی کرتی، اک کالی کرتی۔ میک اپ لے کے آئی سی، باہر منجے تے بیٹھے دونے میک اپ کری جاندے سی۔ دیکھو تاں حورین دی آئی، صحیح میک اپ کیتا وا۔ اکو جیہا لگن ڈیا، بلیک تے وائٹ لگ رہیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اک اکھ کالی۔ بچیاں نوں شوق ہوندا۔ آہ ساڈیاں چھلیاں وی نالو نال ماڑے جیہے کری اچھے طریقے نال ہو جان گیاں ذرا۔ تاتی گولے ہو جان گے، تاتی چھلیاں ہو جان گیاں۔ ہاں جی، چھلیاں چھلیاں کھا لئیاں سی اسیں تے ہن جا رہے ہیگے واپس گھر شہر نوں۔ الحمدللہ، ماشاءاللہ جی، اللہ پاک خیر خیر نال سانوں لے کے جاوے جی، آمین۔ ہاں جی، بالکل ہنیرا ہو چکیا وا، تقریباً 9، 9:15 the time آ، 9:30 تقریباً ہو گئے ہونے نیں۔ ٹھیک اے جی، تے الحمدللہ اسیں گھر آ گئے۔ تھوڑیاں چھلیاں اوتھوں لے کے آئے سی۔ میں کہیا کچھ رنگ نیک نوں پا دیاں گے تے کچھ اپنے جیہڑے نا پیئرز ہیگے کوکریل دے، اوہناں نے جیہڑا ہے نا بیبی نکال لئے نیں ماشاءاللہ، الحمدللہ۔ ٹھیک اے، فرسٹ تے ایہنے ماشاءاللہ ایہدا نیو بیبی بورن صبح فرسٹ ٹائم نکلیا وا۔ ٹھیک اے جی، رات رات ای کتے نکلیا وا۔ دو انڈے نیں ایہدے، چلو اللہ خیر کرے، دو دے دو ای کڈھ لوے۔ تے ایس اپنے پیئر نے اک بچہ نکالیا وا، ٹھیک اے جی۔ تے ایہناں نوں وی انشاءاللہ ایتکی کوشش کراں گے کہ ہینڈ ٹیم کریے انشاءاللہ۔ تے ہاں جی، ایہہ سی اج دا ولاگ ساڈا۔ امید کردے کہ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل سبسکرائب نئیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر لو۔ ملدے آں ایداں دیاں پیاریاں پیاریاں ویڈیوز، پیارے پیارے ولاگز دے نال۔ اجازت دیو، اپنا بہت سارا خیال رکھو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔